بسم اللہ الرحمن الرحیم یا ودود و صلی علی سیدنا محمد وآلہ وصحابہ انکا رحیم ودود۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کے سامنے سلطان العارفین سرتاج اولیاء حضرت مولوی غلام رسول صاحب عالم پوری رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کا کلام پیش کر رہا ہوں۔ یہ کلام جو ہے کتاب چٹھیاں سے لیا گیا ہے، تو اس کتاب کو مرتب کیا ہے صاحبزادہ مسعود احمد صاحب نے۔ تو یہ جو چٹھی جناب روشن علی صاحب کو لکھی گئی ہے، جو حضرت مولوی غلام رسول صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ کے دوست تھے۔ مرشد من فضل شاہ فاضلی قطب دو عالم بود کامل ولی، مست و رقصاں تیری چوکھٹ پہ فقیر آتے ہیں، مست و رقصاں تیری چوکھٹ پہ فقیر آتے ہیں، نور والے تیری الفت کے اسیر آتے ہیں۔ یہ چٹھی نمبر 3 ہے۔ سانو رہی اڈیک تو نہ آیا، اساں بہت مصیبتاں جلیاں ہو، آہیں درد بڑیاں ساڈے کالجے تھی، آہیں درد بڑیاں ساڈے کالجے تھی، تیرے مالوے تے چڑھ چلیاں ہو، بے وس دل درد لٹاریاں دا، آہیں جاندیاں نہیں ہن ٹھلیاں ہو، انتظار دے درد دیاں تیز نوکاں، انتظار دے درد دیاں تیز نوکاں، ساڈے نیناں دیاں دھیریاں سلیاں ہو، اسی وانگ پردیسیاں دیس اندر، کیڑے دیس تساں کوٹاں ملیاں ہو، مڑ بوڑ پردیسیا میرے آؤ، مڑ بوڑ پردیسیا میرے آؤ، میں تیرے باج نہ اساں تسلیاں ہو، سکے ہتھاں دیاں چکمکاں جھاڑداں اے، سکے ہتھاں دیاں چکمکاں جھاڑداں اے، اے چنگیاں نہیں اولیاں ہو، تیرے ہتھاں نے ہاتھ وچ جگر پائے، تیرے ہتھاں نے ہاتھ وچ جگر پائے، اکھی تپ دیاں درد تھر تھلیاں ہو، چاہاں میل مل جا دکھ جان میرے، چاہاں میل مل جا دکھ جان میرے، میرے اجے زخم دیاں شورشاں علیاں ہو، اے اکھیاں روندیاں دیدناں نو، اے اکھیاں روندیاں دیدناں نو، ندیوں لہر دے خون اچھلیاں ہو، جے تو آونا نہیں سی دھگے بازا، جے تو آونا نہیں سی دھگے بازا، کانوں جھوٹیاں چٹھیاں گلیاں ہو، ساڈے دل دیاں زاریاں مات پئیاں، ساڈے دل دیاں زاریاں مات پئیاں، چھیڑ چھاڑ تھی پھر اچھلیاں ہو، اکھی دید وچھدیاں جگ وی تے رہ سکدیاں نہیں اکلیاں ہو، باویں کیتیاں تساں کولیاں ہی، اساں جاتیاں سب سولیاں ہو، باویں کیتیاں تساں کولیاں ہی، اساں جاتیاں سب سولیاں ہو۔ اللہ تعالیٰ ہمیں بزرگان دین کی صفات کو اپنانے اور اجاگر کرنے کا شرف اور علم عطا فرمائے، اور اللہ تعالیٰ ہمیں آسانیاں عطا فرمائے اور آسانیاں تقسیم کرنے کا شرف عطا فرمائے۔ نور والے نور والے نور والے۔